جستجو مدینہ۔ میرے نبی دے غلاموں، آقا علیہ السلام دے پیارے امتیو، فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دیو ذات ہے۔ جس طرح فاروق اعظم رسول اللہ دی خدمت وچ عرض کردے سن، اللہ فاروق اعظم دی رائے دے مطابق قرآن دیاں آیتاں نازل فرماندا سی۔ سبحان اللہ، اچھی آواز نال یار، کتھے جس بندے دے مشورے دے مطابق قرآن اترے تو پھر سبحان اللہ اتنی ہولی جی، سبحان اللہ، ذرا اس تو بھی مٹھی سبحان اللہ۔ ہن تسی آکھا ہے اچھی سبحان اللہ۔ فاروق اعظم آپ دے مشورے دے مطابق قرآن اتردا سی۔ ایک دفعہ نا ایک منافق سی نا، وہ کلمہ حضور دا پڑھدا سی، لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھدا سی، سرکار دے پیچھے نماز بھی پڑھدا سی، محمد رسول اللہ کہندا سی، نماز بھی حضور دے پیچھے، مسجد نبوی دے وچ کلمہ بھی سرکار دا۔ ایک دفعہ نا اس منافق دا ایک یہودی دے نال تنازع ہو گیا۔ جدو تنازع ہویا نا یہودی دا تے منافق دا، یہودی کھلم کھلا کافر سی، وہ ہن جڑا سی نا منافق، وہ ہن کلمہ بھی پڑھدا سی۔ جدو جھگڑا ہویا نا تے آ گئے سرکار دی خدمت وچ۔ جدو یہودی نے اپنا موقف بیان کیتا تے منافق نے اپنا موقف بیان کیتا، عرض کردہ جی میں مسلمان ہاں تے اے یہودی ہے۔ جدو مسئلہ پیش کیتا نا تو حضور علیہ السلام نے آپ نے یہودی دے حق وچ فیصلہ دے دیتا۔ جدو فیصلہ دیتا نا سرکار نے یہودی دے حق دے وچ، ہن جڑا بے ایمان منافق سی، کلمہ تے پڑھدا سی، وہ کہن لگا نہیں ان دے کول فیصلہ نہیں کروانا، جڑا ہے نا کعب بن اشرف ایک یہودی کہندا اون دے کول فیصلہ کروانا ہے، یا پھر عمر بن خطاب دے کول۔ کہن لگا کہ اے سرکار نے نا فیصلہ صحیح نہیں کیتا تے آپاں ہن چلنے ہاں عمر بن خطاب دے کول، عمر دے کول فیصلہ کرانے ہاں، جڑا عمر نے فیصلہ کر دیتا نا وہ آپاں نوں قابل قبول ہوے گا۔ وہ جڑا یہودی سی نا کہن لگا یار گل یہ ہے تیرے نبی نے ہی پہلے فیصلہ کیتا ہے، تو نہیں مندا تے تیری مرضی، چل کوئی گل نہیں، مینوں کہہ دی پریشانی ہے، چل چلیے فاروق اعظم کول۔ سچے بندے نوں پریشانی ہوندی کوئی نہیں، پریشانی تو انہوں ہوندی ہے نا جن دے اندر کوئی کھوٹ ہوے۔ وہ کہنے لگا چلو کوئی گل نہیں چلنے آ، چل فاروق اعظم کول، مینوں کہہ دا ڈر ہے۔ جدو آئے نا فاروق اعظم دے کول، میرے نبی دے غلاموں، او منافق بے ایمان جڑا کہ اتو دا کلمہ بھی پڑھدا ہے، فاروق اعظم دی خدمت وچ آ کے آپ نو عرض کردا ہے، اے امیر المؤمنین، اے فاروق اعظم، اسی تیرے کولو ایک فیصلہ کرانا چاہنے ہاں۔ آپ نے فرمایا دس کی کہنا ہی، میرے نبی دے ہوندیاں، آقا دے ہوندیاں نوکر دی کیڑی ضرورت پیش آ گئی ہے، میرے نبی دے ہوندیاں بھلا عمر کیڑا فیصلہ کر سکدا ہے۔ کہنے لگا میں تے اے یہودی اسی گئے ہاں حضور دی خدمت وچ، لیکن مینوں ذرا کچھ فیصلہ جڑا ہے اچھا نہیں لگا۔ او یہودی کہنے لگا اے فاروق اعظم، فیصلہ تیرے نبی نے کر چھڈا ہے۔ جدو اتنی گل کیتی فاروق اعظم، آپ نے فرمایا بہ جا، ہن فیصلہ کرنا۔ فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ گھر گئے، آپ نے تلوار نو کیتا بے نیام، سدھے آندیاں بغیر پوچھے دسے آپ نے تلوار مار کے اس منافق دا سر قلم کر دیتا، گردن اڑا دیتی۔ جدو کیتا قتل، مدینہ دے اندر پہ گیا روڑا، اس منافق دے رشتہ دار اکٹھے ہو گئے، کہن لگے جی فاروق اعظم نے ایک بندے نو مار دیتا، قتل کر دیتا، ایک مسلمان نو فاروق اعظم نے قتل کیتا ہے، لہذا اسی قصاص لواں گے، اسی بدلہ لواں گے، ہن اس دے بدلے دے وچ فاروق اعظم نو قتل کیتا جاوے گا۔ فاروق اعظم نے ایک مسلمان نو ناحق قتل کیتا ہے۔ فاروق اعظم آپ فرما دے سن میں مسلمان نو نہیں مارا بلکہ میں تے منافق بے ایمان نو قتل کیتا ہے۔ لوگ کہندے نے نہیں کلمہ پڑھدا ہے، اے مسلمان ہے،
اسی اس دا قصاص لواں گے، بدلہ لواں گے۔ میرے نبی دے غلاموں، انہاں دا جدوں وفد آیا رسول اللہ دی بارگاہ دے وچ، عرض کردے نے حضور فاروق اعظم نے ایک نجائز بندے نو مسلمان نو قتل کر چھڈیا ہے، فاروق اعظم دے کولوں سانو قصاص لے کے دیو، فاروق اعظم نو اس دے بدلے دے وچ قتل کیتا جاوے۔ جدوں اتنی گل کیتی رب نے فرمایا جبریل عرض کیتا باری تعالیٰ کی حکم ہے، فرمایا جا میرے محبوب دے قرآن دی ایت سورہ نساء دی ایت لے کے جا، میرے محبوب نو پیغام سنا دے سونیا محبوبہ جیڑا عمر بن خطاب نے کم کیتا ہے بالکل حق کیتا ہے قرآن دے مطابق۔ ذرا محبت نال سبحان اللہ۔ جبریل امین آ کے سرکار دی خدمت وچ عرض کر دینے کریم آقا اللہ فرماندا ہے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما۔ رب نے فرمایا محبوب اتنی دیر تک اے ایمان والے ہو ہی نہیں سکتے جتنی دیر تک تیرے ہر فیصلے نو دلوں تسلیم نہ کرن۔ محبوب عمر نے بالکل حق کیتا ہے، صحیح کیتا ہے، اندے وچ شک ہی کوئی نہیں۔ اے بے ایمان بھاویں کلمہ پڑھدا سی نا، اندے کلمے دا اعتبار نہیں ہے۔ عمر نے بالکل صحیح کیتا ہے، عمر نے مسلمان نو نہیں مارا، عمر نے منافق نو مارا ہے۔ جدو اتنی گل کیتی نا تے اللہ دے حبیب آپ نے فرمایا میرے نبی دے غلاموں سنو، آپ نے فرمایا پہلیاں قوماں دے وچ محدث ہوندے سن، او بندے ہوندے سن جنہاں دی زبان تے فرشتے کلام کردے سن۔ آپ نے فرمایا میرا عمر او ہے جیڑا جس دی زبان تے ان اللہ ینطق علی لسان عمر، آپ نے فرمایا میرے غلاموں عمر میرا او غلام ہے جس نے حق تے باطل دے وچ فرق کیتا ہے۔ فرمایا عمر او میرا غلام ہے جس دی زبان تے خدا بولدا ہے، جس دی زبان تے خدا